کامیاب بندے دے پچھے بڈھی دا ہتھ تاں تسیں سنیا ہونا، کامیاب ڈاکو دے پچھے وی بڈھی دا ہتھ نظر آ گیا۔ تھانہ ماموں کانجن دے علاقے دے وچ راتیں اک واقعہ پیش آیا، جتھے پتہ لگا کہ ڈاکو کامیاب صرف اس وجہ توں سیگا کہ اوہدی بڈھی اوہدے نال رل کے ڈکیتیاں کردی سی۔ موٹرسائیکل تے سوار ہوندے سی دو بندے تے اک بڈھی۔ جیہڑا پستول ہوندا سیگا، اوہ بی بی دے بیگ دے وچ ہوندا سیگا۔ تنے جنے جاندے سی، ناکا لاؤندے سی، ناکا لا کے ڈکیتی کر کے اوسے طرح تنے جنے واپس آ جاندے سی۔ راتیں ایسے طرح دا واقعہ پیش آیا کہ تنے جنے جا رہے سی، اک دکان دے اگوں دی لنگھے آ، دکاندار نے اوہناں نوں دیکھ لیا۔ تھوڑا جیہا اگے جا کے بڈھی نوں ہلا دیندے آ تے پستول لے کے اگے جا کے ناکا لا کے، اوہ جیہنوں ڈاکو ناکا کہندے آ، ناکا لا کے تے بندیاں نوں لٹنا شروع کر دیندے آ۔ خوش قسمتی اس بندے دی، دکان والے دی، بدقسمتی ایس کامیاب ڈاکو دی، جیہڑا بڈھی دے نال کامیاب ہویا سیگا، کہ اوسے بندے نوں لٹ لیا جیہدی دکان دے اگوں دی لنگھ کے جا رہے سی، جیہنے ایہناں نوں دیکھیا سیگا۔ اوہنے فوری طور تے ذہن دوڑایا، ایہہ تاں اوہی بڈھی تے اوہی دو بندے آ جیہڑے میرے لاگوں دی لنگھ کے گئے آ، جنہاں نے سانوں لٹ لیا وا۔ خیر جی، اوہناں نے اگے نوں جان دی بجائے جتھے پچھے بڈھی کھلوتی سی نا، اودھر نوں آ گئے۔ جدوں اودھر نوں آئے، جنی دیر تک ڈاکو گھم کے آئے، بڈھی نوں پھڑ لیا، اتوں پولیس بلا لئی، پولیس دے حوالے کر دتی بڈھی۔ جدوں پولیس نے ہلکی جیہی، سمجھدے ہو نا، ہلکی جیہی تفتیش کیتی، اوتھے ایس ایچ او نواں لگا ہویا طارق میر، جدوں اوہنے ہلکی جیہی تفتیش کیتی نا، سارا کجھ باہر آ گیا۔ بھلا کی باہر آیا؟ بڈھی نے دسیا، میرا سکا بندہ وا جیہڑا میرے نال رل کے ڈکیتیاں کردا وا، اور اج دیاں نہیں، پتہ نہیں کنے عرصے دیاں اسیں ڈکیتیاں کردے پئے آں۔ ایس ایچ او نے اپنی ٹیم نوں نال لیا، فوری طور تے ریڈ کیتا۔ اک سنگواں ڈاکو، اوہناں کولوں موٹرسائیکل، اوہناں کول پیسے، اوہناں کول موبائل، اوہناں کول اسلحہ، ہر شے برآمد کر کے تے ڈاکو صاحب نوں وی اندر تار تا۔ ہن ساڈے ذرائع دا ایہہ کہنا وا کہ ڈاکو دی وی ہلکی ہلکی، سمجھ رہے ہو نا، ہلکی ہلکی ڈاکو صاحب دی وی تفتیش ہو رہی آ۔ ڈاکو رانی نے تاں سارا کجھ پہلے ہی دس دتا وا۔ صرف تہانوں دسنا اج ایہہ سیگا کہ اک کامیاب ڈاکو دے پچھے وی اک بڈھی دا ہتھ نکل آیا جے۔ تسیں ایہہ نہ سمجھیا کرو کہ کامیاب بندیاں دے پچھے ہی بڈھیاں دا ہتھ ہوندا وا، کامیاب ڈاکوآں دے پچھے وی بڈھیاں دا ہی ہتھ ہوندا وا۔ بہت شکریہ۔